اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد۔ میرا نام میاں محمد ریاض، پریزیڈنٹ ایپکا اسپیشل ایجوکیشن پنجاب، جنرل سیکرٹری ایپکا پنجاب۔ اج اپنے بھراواں نال مخاطب ہاں۔ میرا تعلق پنج دریاواں دی سرزمین پنجاب نال اے تے اسی اج تہانوں ایہہ دسنا چاہ رہے ہاں کہ پنجاب ساڈا اک صوبہ، اک گبھروآں دا دیس، جیہدے واسطے، ایہدی تقسیم دے واسطے راجہ پرویز اشرف، سپیکر قومی اسمبلی نے اک کمیٹی بنائی اے، جیہدے وچ پنجاب نوں تقسیم کرن دا منصوبہ اے۔ اسی اس منصوبے دے خلاف علم بغاوت بلند کرنے آں۔ ایہہ پنجاب اوہ صوبہ اے جیہدی ونڈ، جیہدی تقسیم سانوں کسے صورت منظور نہیں۔ پنجاب دی تاریخ دے حوالے نال اگر اسی ذکر کریے تے 5000 سال پرانی تاریخ، آریاواں دی تاریخ، 5000 سال پرانی پنجاب دی تاریخ اے۔ تے ایہہ تاریخ پوری دنیا چ سب توں پرانی تاریخ اے۔ اس تاریخ نال جڑے سارے لوگ اس چیز توں آگاہ نیں کہ ساڈا ایہہ خطہ جیہڑا زراعت دے حوالے نال وی خوشحال اے، فصل دے حوالے نال وی خوشحال اے، الحمدللہ تعلیم تے صحت دے حوالے نال وی خوشحال اے۔ تسی اگر ایہدا موازنہ کرو تے اک پاسے ملتان نوں لوو، دوجے پاسے تسی لاڑکانے نوں لوو، اوتھوں دی واہی بیجی دا کی حالات نیں تے ساڈے ملتان دے کی حالات نیں۔ ملتان دے وچ ساڈی اک امب دی فصل مشہور فصل اے۔ سرگودھا تے بھلوال دے وچ کنوں دی مشہور فصل اے۔ ایہہ ساڈا خطہ، ایہہ بالکل زرخیز خطہ اے۔ ایہہ یک لسانی خطہ اے، پنجاب اے۔ تے میں پنجاب دے جیہڑے ساڈے سرخیل نیں، پنجاب دے ساڈے جیہڑے سیاستدان نیں، اوہناں نوں وی میں ایہہ سنیہا دیاں گا کہ خدارا ایہہ سوچو، ایہہ ساڈی تاریخ نوں مسخ کرن دی ایہہ سازش اے تے اس سازش دے خلاف پورے پنجابی، پورے پنجاب دے، اس دھرتی دے لوگ اکٹھے نیں۔ ساڈے بزرگان دین دی تاریخ چک کے ویکھو، ساڈے شعراء دی تاریخ ویکھو۔ ساڈے اک مشہور بزرگ، پنجابی دے بزرگ وارث شاہ شیخوپورے چ مدفون نیں، خواجہ غلام فرید کوٹ مٹھن دے وچ، بابا بلھے شاہ قصور دے وچ۔ ساڈی تاریخ جیہڑی اے، یک لسانی زبان۔ تسی کراچی چلے جاؤ تے اردو بولی جاندی اے، تسی سندھ چلے جاؤ تے سندھی چ مخاطب ہوندے نیں، بلوچستان چلے جاؤ، بلوچی بولی جاندی اے۔ لیکن الحمدللہ ساڈے اس خطے دے وچ صرف اور صرف، صرف لہجہ تبدیل ہوندا اے، لیکن زبان جیہڑی اے اوہ پنجاب دی زبان پنجابی بولی جاندی اے۔ ساڈے اس پنجاب دے خطے نے بڑے بڑے وڈے سیاستدان وی پیدا کیتے نیں، اس خطے نے بڑے گبھرو وی پیدا کیتے نیں، تے اس خطے نے الحمدللہ سانوں فخر اے کہ ساڈے جیہڑے مشہور میاں محمد شفیع صاحب، پنجاب دی مسلم لیگ دے بانی، جنہاں نے مسلم لیگ نوں پنجاب دے وچ، پاکستان دے وچ پری پارٹیشن جدوں دو قومی نظریے دا نفاذ ہونا سی تے میاں محمد شفیع صاحب نے مسلم لیگ دا نام تجویز کیتا، اوہ پنجاب دے باسی سن، حفیظ جالندھری، جنہاں نے ساڈا قومی ترانہ پڑھیا، اوہ پنجاب دے باسی سن۔ چوہدری رحمت علی، جنہاں نے پاکستان نوں پاکستان دا ناں دتا، اوہ پنجاب دے باسی سن۔ تے میں تمام پنجاب دے سیاستداناں نال وی مطالبہ کراں گا، پاکستان دے وزیر اعظم شہباز شریف نال وی مطالبہ کراں گا کہ پنجاب نوں پنجاب ہی رہن دتا جائے، پنجاب دی تاریخ نوں مسخ نہ کیتا جائے۔ پنجاب ساڈا اوہ خطہ جیہدے واسطے بڑیاں قربانیاں وی دتیاں، تے اک سازش دے تحت ایہنوں جیہڑی تقسیم کرن دی ایہہ سازش ہے، ایہنوں اسی تمام پنجابیاں نے ناکام بنانا ہے۔ تے میں پنجاب دے تمام واسیاں نوں ایہہ سنیہا دیاں گا کہ خدارا اس سازش دے خلاف تمام لوگ اکٹھے ہو جان تے پنجاب نوں تقسیم کرن آلیاں دے، اوہنوں جیہڑے چاہندے نیں کہ پنجاب نوں تقسیم کیتا جائے، جبکہ ساڈا ایہہ صوبہ ہر حال دے وچ، ہر طریقے دے نال الحمدللہ ساڈے پاکستان دے تمام صوبے نال بہترین صوبہ کہلایا جاندا ہے۔ تے سانوں نہ انتظامی معاملہ چ ایہدی تقسیم چاہیدی ہے، نہ لسانی معاملے تے ایہدی کوئی تقسیم چاہیدی ہے۔ تے میں تمام ارباب اختیار نال، تمام سیاستداناں نال جیہڑے پنجاب نال تعلق رکھدے نیں، انہاں نوں گزارش کراں گا کہ خدارا ایہدی تقسیم نوں روکیا جائے۔ تے ایہدی تقسیم نوں روکن واسطے سانوں جتھوں تک وی جانا پیا، اسی انشاءاللہ جاواں گے۔ جانی، مالی، ہر طریقے نال اسی پنجاب دی تقسیم نوں روکاں گے انشاءاللہ۔ تے میں تمام اپنے دوستاں نال، بھراواں نال، بھیناں نال ایہہ گزارش کراں گا کہ خدارا ایہدے واسطے آواز بلند کرن۔ تے آخیر دے وچ پنجاب، پنج دریاواں دی دھرتی دا ناں پنجاب، پنجاب زندہ باد، پاکستان زندہ باد۔